ہن کام ایتھے رکھیا جی پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إسرائيل لا تعبدون إلا الله وبالوالدين إحسانا فاعبدوا الله ولا تشركوا به شيئا وبالوالدين إحسانا أن اشكر لي ولوالديك وإلي المصير میں قرآن دیا 4 آیتاں پڑھیاں ان چاروں آیات اللہ نے اپنے ذکر تے عبادت دے ذکر دے فوراً بعد نالی فرمایا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا مت کدھر اپنی عبادت تے ناز کر بیٹھے تے اپنی ماں نو کدھر جھڑک نہ مار بیٹھی فرمایا میں نو تیری پھر عبادت دی لوڑ ہی کوئی نہیں ہاں سویرے اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چوم تیری رات ستیاں بھی گزر گیا تھی عبادت چی شمار کر لو آگے اللہ اپنی عبادت دے بعد فوراً ماں باپ دا ذکر کر رہا فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقًا وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا فرمایا سب بنی اسرائیل کو لوگ وعدہ لیا کہ اے قوم بنی اسرائیل اپنے ماں باپ دی خدمت کرے ہو انہاں تے احسان کرے ہو تے اللہ دی عبادت کرے آجے آؤ ایک گل میں تو ہانو بنی اسرائیل دی سناما کہ جنہ ماں دی عدب تے احترام کیتے اللہ کیسے مرتبے عطا کیتے ایک گل میں تو نبی پاک دی امی دی سناما تے ایک امت مصطفیٰ دے ولی دی سناما وہ جنہ نے ماں دی خدمت کیتیاں تے رب نے مقام عطا کیتے علامہ صفوری رحمت اللہ علیہ نے لکھیا اور محدث ابن جوزی نے البر وسیلہ دے اندر لکھیا کہ ایک دن اللہ دے نبی حضرت موسیٰ علیہ السلام ملک انطاکیہ تو ملک شام الہجرت فرما رہے اچانک پہاڑا میں چاہے تھے آپ نے تھکاوٹ محسوس ہوئی تھے عرض کی تھی تیرا نبیاں میں نے سواری عطا فرما اللہ نے فرمایا پہاڑی دی اوٹ چلے جاؤ ایک ولی بیٹھا ہے ان کو جا کے سواری لے لو اللہ دے نبی موسیٰ کلیم فرما دے میں پہاڑی دی اوٹ گیا تے اتھے ایک درویش بیٹھا اکھیاں بانتے یاد الہی پیا کر دے الٹی ہی چال چلتے ہیں دیوان گان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے ادیاں اکھیاں بانتے مالک نہ لو لگائی بیٹھا ہے آپ فرمان لگے السلام علیکم بابا آنکھ کھول کے کہنے لگا موسیٰ وعلیکم السلام حضور بیٹھ جاؤ آپ فرما دے میں بیٹھ گیا تے بابا اکھیاں بند کر کے پھر یاد الہی تے تسبیح پہ پڑھ دے تے میں نے خیال آیا انہوں میرا نام کنے دسے آئے تے بابا آنکھ کھول کے کہنے لگا سونیا جڑا رب تینوں میرے کل بھیج سکدا میں نے تیرا نام نہیں دس سکدا اتنا کیا کہ بابا پھر اکھیاں بانتے یاد الہی پیا کر دے حضرت موسیٰ کلیم فرما دے میں دائیں بائیں لیندہ چڑھدا دکھن پاڑ سارے پاسے دیکھیا اتھے پینڈ کوئی نہیں گرائی کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں اے بابا سواری کتھو لے آکے دے گا تے بابا آنکھ کھول کے کہنے لگا نبی اللہ کی ہویا جے پینڈ کوئی نہیں تو آنوں تے سواری چاہی دیئے نا میں جتھو بھی لے آکے دے وہاں اللہ دے نبی فرما دے اتنا کہہ کہ پھر اکھیاں بنتے بابا تسبیح پہ پڑھ دے فرما دے میں نے خیال آیا اے میرے دل چھتیاں پہ مار دے میں نبی ہاں اے ولی ہے اے میرے دل دیاں کی میں جان دے کونین دیوالی نے فرما اتقو فراست المؤمن فإنہو ینظر بنور اللہ فرمایا مومن دی فراست تو ڈریا کرو تسی اکھ دے نور نال ویکھ دے ہو رب دے نور نال ویکھ دا ہے اجازت ہوئے تے دا ترجمہ پیرے باہو کل کروا کے دے وہاں تسی نہیں بولے دیتے کروا میں دینا سی میں اگلے دن لاہور تقریر کر رہے میں کہ جنہیں جنت جانا ہاتھ کھڑے کر لو اس سارے ہاتھ کھڑے کر لے تے میرے سامنے ایک نوجوانوں نے ہاتھ نہ کھڑا کیتا میں کہا بھئی تو جنت نہیں جانا وہ کہنے لگا آسی صاحب امی نے آکھے سے پتر مافل تو گھر ہی آمیں کئی بیلی اس تو بھی ہاتھ نہیں کھڑے کر دے کہ میں کدھرے ودی نو ستے ہی خیرہ ہوں دیئے جیڑا نہیں نہ چکدہ ہاتھ نال دا بیلی پھڑ کے چکے جگا کے ہلا کے بولو سبحان اللہ زور لگاؤ چا بولو سبحان اللہ
میں نو پتہ لگے میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرے جو بیٹھا میری تقریر تے جو سبحان اللہ انہیں کہنی ہے جڑا گھر امی نو امی جی کہہ کے بلاندہ ہے جڑا ابو نو ابو جی کہہ کے بلاندہ انہیں سبحان اللہ کہنی میری تقریر تے عرفات سلطان نے فرمایا دل دریا اس سمندر روڈوں گئے کون دلا دیا جانے وہ بچائی بیڑے تے بچائی جیڑے بچائی بن جے مہانے وہ 14 طبقے دلے دے اندر رب تمبو واگن تانے وہ لتر قبل طبقن آل طبق 14 طبقے دلے دے اندر رب تمبو واگن تانے وہ جم جم جیوے میرا مرشد باہو جیڑا دل دی رمز پچھانے کون ہے والی صلی اللہ علیہ وسلم دے غلام و بابا جد یاد الہی تو فارغ ہویا نا کلیم ربانی حضرت موسیٰ فرماد نے بابا میرے وال بے کے کہنے لگا نبی اللہ سواری آ جائے فرمایا آ جائے آپ فرماد نے بابا نے ایک باری آسمان وال بکھیا تے ایک باری میرے وال بکھیا آسمان تے فضا ایک بدل دا ٹکڑا اڑدا جا رہا اس بابے نے بدل دے ٹکڑے نو انگلی دا اشارہ کیتا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین تے آ جا اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں بے کے حیران رہ گیا بابے نے اشارہ کیتا بدل دا ٹکڑا زمین تے آ گیا بابا کہنے لگا نبی اللہ بے جو سواری آ گئی ہے اللہ دے نبی موسیٰ کلیم فرما دینے میں حیران رہ گیا فرمان لگے بابا میں نبی تو ولی ہیں 10 کنیاں کو تسبیحاں پڑھ کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیاں کو راتا جا کے اللہ نو راضی کر لے آئی 10 کنیاں راتا سجدے چ گزاریاں نہیں بدلاں دے ٹکڑے زمین تے بولا لینا بابے دیاں چیخاں نکل گئیاں کہنے لگا نبی اللہ نہ میرے جگراتیاں دا کمال ہے نہ میریاں تسبیحاں دا کمال ہے نہ میرے جگراتیاں دا کمال تے نہ سجدیاں دا کمال ہے کہنے لگا سنیا جدوں میں جوان ہویا ہوں میری وڈیری جی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا ہوں 20 سال اپنی ماں دی خدمت کردا رہا ہوں جڑے ویلے ماں دا آخری ویلا آیا میری اماں نے آکھیا وے پتر آیا ہو جاؤ ذرا جاندی واری ماں دے سینے لگ جاؤ عرض کیتی سونے میں ماں دے سینے تے لیٹ گیا میری اماں نے عرض کیتی یا اللہ 20 سال میں جو منگدی رہی ہوں میرا پتر میں نو لے آ کے دیندا رہا ہے میں جو کہندی رہی ہوں میرا پتر میری اماندا رہا ہے یا اللہ میں پتر دے راضی چلی ہوں میرے بعد کسے ماما والیاں دعاواں نہیں دینیاں میں جاندی واری اکوئی دعا دے چلی ہوں جی میں اے میریاں مندا رہا ہے تو اے دیاں مندا میں ماں دے سینے تے لیٹا تے میری ماں دی روح پرواز کر گئی پنڈی بڑی والے تو قرب و جوار تو آن والے مرنا تے سارے ہمیں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے
نہیں تے پوچھ کسے اس کو جدی ماں مر گئی چاند دن عید گزری نہ پہلے اسا ویکھیا ہوئے گا سارا زمانہ نوے کپڑے پا کے عیدی خوشیاں مناندہ ہوئے گا تو جنہ دی ماما ٹر گئی وہ عید دی نماز پڑھ کے گھر تے نہیں سن گئے وہ عید دی نماز پڑھ کے قبرستان گئے سن سارا زمانہ عید دی خوشیاں نوے کپڑے پا کے مناندہ سی تو جنہ دی ماما ٹر گئی قبرستان قبرنا تے بیٹھ کے ماں دی قبر تے بیٹھ کے پہ روندے سن انہوں نے عید دیا خوشیاں بھی خوشیاں نہیں لگ دیا جنہ دیا ماما ٹر جاؤں میرے کل بڑے وڈیرے جے بابا جی ایک دن بیٹھے میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چی گزر گئی پر شکر ہے پتر جوان ہوئے تھے کوئی یورپ چلا گیا کوئی امریکہ چلا گیا تے رب نے کوٹھیاں بھی دیتی ہیں تے کاراں بھی دیتی ہیں میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے کہنے لگے نہیں آسی صاحب رب ساریاں پوریاں کر دیتی ہیں کوئی حسرت نہیں میرے تے بڑا ہی کرم ہو گیا ہے دکھ تے غربت ساری بھول گئی میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو میں پوچھا بابا جی پھر روندے کیوں ہو اتھرو صاف کر کے کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں پر کدے کدے کوٹھی ویکھ کے دل کردا کدے اندر ماں ہوئے نا کدے اندر ماں ہوئے گھر جانا سارے نظری ہوندے نے ماں نظری نہیں ہوندی نہیں دل لگتا کوٹھی چلتے تو ماں نظری نہیں ہوتی انہوں نے پوچھا جنہ دیاں ٹر گئیاں عارف گڑی رحمت اللہ علیہ فرما دینا ماما والے ماما والے ماما دیکھ لے فریاد لے جاندے پر مویاں ماما والے رو رو اپے چھپے کر جاندے اے مویاں ماما والے رو رو اپے چھپے کر جاؤں دے ایک دن ابو جاؤں میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلے آؤ سرکار روندے روندے کعبے دے اندر آ گئے سارا دن میرے آقا کعبے ول بیٹھ کے روندے رہے نوجوان در شام دا ویلا چاچا میر حمزہ شکار کر کے گھر آئے نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی امیر حمزہ فرماندے رونی کیوں ہے نوکرانی رو کے کہنے لگی اج کعبے کھل گزری شاں محمد کلیاں بیٹھ کے پہ روندا سی چاچے نے پوچھا کیوں روندا ہے کہنے لگی سنیا ابو جہل نے مارے ہیں چاچے دا خون کھلے آؤ جاگے ابو جہل دے سر تے کماؤ نہ ماری سونے دا سروں دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے آگے کملی والے نو سینے لا لیا کہنے لگے سنیا چپ کر جاؤ میں تیرا بدل لے آیا راوی لکھدا میرے نبی چاچے دے بعد چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا بھی باپ زندہ آندا لوگی مینوں یتیم سمجھ کے نہ مار دے اج کدے ماں زندہ آندی انج کلیاں نکراں چ بیٹھ کے نہ روندا اپنی ماں دی گودی چ رو لیندا پر اج باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں مویاں ماما والے رو رو اپے چھپے کر جاندے اے مویاں ماما والے رو رو اپے چھپے کر جاندے اور ماما والے گودی لیتے مل جائے کل خزانہ اے ماما باج محمد
بخشاؤ اس سارا جگ ویرانا اے ماوا باج محمد بخشاؤ اس سارا جگ ویرانا ماوا باج محمد بخشا سارا جگ ویرانا میری ملت دے نوجوانوں ماں دی قدر پوچھنے کو میرے نبی کو پوچھے 6 سال دی عمر سے جب ماں ٹر گئی ساری زندگی سید عالم نے ماں دے بغیر گزاری امام بہقی رحمت اللہ علیہ نے شعب الایمان کے حدیث پاک لکھی ایک دن سید عالم نے عشاء دی نماز پڑھائی نماز پڑھ کے میرے نبی نے جدو صحابہ وال چہرہ انور کیتا تے میرے نبی دی اکھا چ انج اتھرو جب میں تصویر ٹوٹ جاوے تے تصویر دے دانے گردے نا انج میرے نبی دے آنسو گردے اس صحابہ جنہ یار دے وضو دے پانی دا قطرہ کدے زمین تے نہیں سے ڈگن دیتا رو کے عرض کی تی سونے تیرے اتھرو کون ویکھے محبوب روندے نہیں ویکھے جاندے عرض کی تی یا رسول اللہ کیوں پہ روندے ہو کنے تکلیف دیتی سانو دسو اسی ظلفان دے کڑلاں تو پتر بار دے یہ سونے کیوں رومے میرے آقا نے فرمایا صحابہ میں نے کوئی تکلیف نہیں میں نے کسے دکھ نہیں دیتا عرض کی تی سونے پھر روندے کیوں فرمایا صحابہ میں نے میری امی دی یاد پیوں دی میں نے ماں دیاں یاد آیا رہیاں نے اج میرا جی کردہ میں تھے عشاء دی نماز پڑھ دیا میرے حجرے چے میری ماں آمینہ بیٹھی ہوئے امی دی آواز آوے وے میرے پتر محمد میری گل سن جاؤ فرمایا میں محمد جی کر دیں کدے ماں دی آواز آوے میں رب دی نماز چھڑ کے اپنی ماں دی گل سن کے آؤں حضرت صاحبزادہ پیر سید سعید الحسن شاہ صاحب دامت برکاتہم العالیہ آپ تشریف لے کے آئے میں آپ نو خوش آمدید کہنا اور میرے واسطے تو آنے واسطے پھر ایک مرتبہ خوش بختی ہے کہ شاہ جی قبلہ حضور دی زیارت میسر آئی گرامی قدر حضرات وقت دی قلت دے پیش نظر عرض کر رہے ہیں کون ہے دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا صحابہ میں نے میری ماں دی یاد آ رہی فرمایا دل کردہ کہتے ماں دی آواز آوے نا تے امی فرمان میں میرے پتر محمد میری گل سن جا فرمایا میں رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے آواں آج تے ماں بلاوے تے پتر بول دے نہیں ایسے نہ ہنجار نے کچھ کہ ماں بلاوے تے کہندے نے بول دے نہیں تے جے بول پہن تے انجدہ بول دے نے کہ ماں کے کہندی ہے حافظ جی آسی صاحب پیر صاحب شاہ جی کو تعویذ لکھ دیو میرا پتر میں نے بلان رہا نہیں میرے سیالکوٹ دی تاریخ دے کہ بہت بڑے خطیب گزرے نے حضرت علامہ مولانا محمد یوسف سیالکوٹی رحمت اللہ علیہ آپ اپنے خطابات اچھ فرما دے سن کہ جدو میں جلسے آتے تقریر کر جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال القابات لکھ دینے خطیب پاکستان مقرر شعلہ بیان عالم نبیل فاضل جلیل جامع العقول والمنقول حضرت علامہ مولانا حافظ و قاری مفتی محمد یوسف نقشبندی سیالکوٹی دامت برکاتہم العالیہ فرما دے لوگ میرے نام نال اتنے القابات لکھ دینے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہن دی پر جدو ادھی رات میں لے جلسہ مکا کے گھر جاواں تے میرے جوان پتر ستے ہوندے تے میری بڑیری جی ماں جاگ دی ہوندی ہے اے جلسہ سنن آئے ہو نا اے تھوڑی دیر تک تو سا جدو گھر واپس جانا تے ویکھو جا کے دروازہ کھڑکاؤ گے تے ماں جاگ دی ہوگی میں 24 سال ہو گئے خطابت کر دیا ان 24 سالت میں ہند سندھ یورپ امریکہ انگلینڈ سارا یوکے پھر کے ویکھ لیا یقین کرو میں اپنی زندگی چ رات نو سفراں چ گزاری رات بھی میں سمندری ساں پھر ملتان گیا ملتان تو واپس آیا ہن بھی 2 تقریراں اج بھی کر رہے ہن جا کے کو ہور کرنی زندگی میری 24 سال دی انسرا گزری میرے سائیاں دا صدقہ میں بڑے بڑے عجیب واقعات راتاں نو سڑکاں تے ویکھے رات تو کوئی 2:30 بجے دا وقت سی تو میں کدھروں کری سب کی بلا شاہ جی میں سفر کر کے واپس آیا میرے کلاس فیلو میرے محلے دا نوجوان منظور دا نام ہے
میں سردیاں دی رات سی تے واپس آیا تے میں ویکھیا منظور دی والدہ دروازے چ گلی چ بیٹھی رات 2:30 بجے سردیاں دی رات تے میں پوچھے چاچی جی رات گلی چ دروازے چ بیٹھے ہو کوئی ایمرجنسی ہے کو مینوں حکم کرو کو میرے لائق کو خدمت ہوئے کیوں گلی چ بیٹھے ہو مائی وڈیری مینوں کہنے لگی حافظ جی منظور اجے کم تو نہیں آیا سارے گرم بسترے چ ستے نے تے ماں گلی چ بیٹھی کیوں منظور اجے کم تو نہیں آیا جڑی ماں نو تسی جھڑکا مار لیندے ہو نا کدے رات نو لیٹ آؤ تے تہاڈی ماں نو تہاڈے باج نیند تے نہیں آوندی تینوں نہیں پتا کہ تیری ماں نے تیری زندگی دیا کتنی اپنی زندگی دیا راتاں تیرے واسطے جاگ کے گزاری مولانا یوسف سیالکوٹی فرماتے ہیں جدو ادھی رات ویلے گھر جاواں تے جے میں جا کے دروازے تے ہاتھ ہی رکھنا تے اندروں میری ماں دی آواز ہوندی ہے بے جوس با آ گئے ہیں نہیں سمجھے لوگ بار حضرت صاحب کہندے نے حضور کہندے نے ہاتھ چومتے نے پر وہ گھر چ جڑی ماں ہے نا وہ ان پڑھ بھی ہے پنڈو بھی ہے سادی بھی ہے انہوں یوسف کہنا نہیں آندا انہوں یوسفہ کہنا بھی نہیں آندا پر پنجابی ماں ہے تے کہندی ہے جوس با آگے ہیں فرماندے سن ادھی رات ویلے خبر کھڑے پیار نہ جوس با کہندی کلیجے ٹھنڈ پا دے تینوں چیمہ چٹھا راجپوت رانا صاحب چٹ صاحب پٹ صاحب ملک صاحب چودھری صاحب کہن والے زمانے چ لکھاں بھی ہون گے پر او جڑا تینوں پپو تے مٹھو کہہ کے ماں بلا دیئے نا اے ماں ٹر گئی نا تے رات نو سرانے چ سر دے کے رویا کریں گا کوئی انج بلاوے جو میں میری ماں بلا دی سے کوئی تے انج بلاوے جو میں ماں بلا دی سے عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا باپ مرے سر ننگا ہووے پیر مرن کنڈ خالی ماما باج محمد بخشاؤ ایک کون کرے رکھوالی اے ماما باج محمد بخشاؤ ایک کون کرے رکھوالی امام جلال الدین سیوطی فرما دنے ہمایا شب فرما دیا ایک دن نبی کریم عمرہ کرن مدینہ تو مکے والے جا رہے صحابہ نو فرمایا صحابہ تسی اگے اگے جاؤ میں تے عائشہ پیچھے پیچھے آنے آؤ اما عائشہ فرما دیا میں نبی کریم دے نال جا رہی ایک کھجور دے درخت دے قریب آنکے نبی کریم نے فرمایا عائشہ ایتھے بیٹھ جاؤ میرے پیچھے نہ آیا میں اما عائشہ فرما دیا میں اونٹنی دنوں کے پکڑ کے سائے چا بیٹھ گئی نبی کریم پہاڑی دے اتے چڑھ دے جا رہے فرما دیا پہاڑی دی چھوٹی دے جاؤ کہ نبی کریم نے اپنے گھٹنے زمین نہ لگا لے فرما دیا میں ادھی رات ویلے اٹھ کے نبی نو روندیاں ویکھے آئے پر جنہ کملی والے اس دیاڑے روئے انہاں میں کدے نبی نو روندیاں ویکھے آؤ سرکار نے گھٹنے زمین نہ لگا لے فرمان لگی اماں اٹھ تیرا پتر محمد آیا اٹھے اماں سینے نل لالے اماں بچپن دا بچھڑے آیا اماں اٹھے اماں سینے نل لالے اماں عائشہ فرما دیا 70 نل میرے آقا روئے فرما دیا میں چیخ مار کے رونے لگ پئی دل کرتا دوڑ کے جاواں پوچھا وے سونے آج کیوں پیا رونا ہے فرما دیا بڑی دیر رومن تو بعد نبی کریم مسکران دے آگئے اما عائشہ فرما دیا نے سونے کدے انج رونا ہے کدے انج ہسنا ہے عرض کی تھی سونے وجہ کی ہے فرمایا عائشہ اج میں اپنی ماں دی قبر تے گیا سا میں عرض کی تھی یا اللہ میں اپنی ماں تو بڑا اداس ہوں یا اللہ میرا دل کردہ میں ماں آکھاں او ملنا پتر کہہ کے سینے لالے عرض کی تھی یا اللہ
میری ماں زندہ کر دے، میں اپنی ماں نو ملنے آیا۔ میرے آقا نے فرمایا یا شاہ، اللہ نے میری دعا قبول کر لئی، اج میری ماں زندہ ہو گئی، میں اپنی ماں نو مل کے آیا، کلمہ پڑھا کے آیا، گلا کر کے آیا۔ کلمہ اس واسطے نہیں پڑھایا کہ مومنہ نے، وہ جنہیں اللہ دے سارے ایمان دی حفاظت کی تھی ہوئے، جدہ نا ہی آمنہ ہوئے، جڑے رب دی امانت دی امینہ ہوئے، اس ماں نے اس واسطے کلمہ پڑھایا کہ میری امت چے شامل ہو جو، میں قیامت نو امتیاں والی شفاعت بھی کرا۔ ماں دی قدر پوچھنی کو حضور کو نو پوچھے۔ شاہ جی قبلہ تشریف فرمانے میں انہا دا کفش بردار بستہ برداراں، میں نچید مطالعہ دے مطابق نبوت اور صحابیت بعد اگر کسی نے مقام تے مرتبہ ملے تو اماں دی دعا نہ ملے۔ پڑھے لکھے نوجوان تشریف فرماؤ، میں کہنا اے چاہنا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکدا، ماں دعا کرے تے پتر صحابی نہیں بن سکدا۔ اس تو بعد جتنے مراتب نے بھائی صحابیت تو بات تابعین دا مقام نا تے تابعین دے سردار سید التابعین حضرت خواجہ اویس قرنی رضی اللہ تعالیٰ عنہ نے نا تے جدو پوچھا گیا یا رسول اللہ خواجہ اویس قرنی نے مقام کتھوں لیا، تے حضور نے انہاں دی عبادات دا ذکر نہیں فرمایا بلکہ نبی کریم نے فرمایا ماں دی خدمت دی وجہ تو۔ پتہ چلیا پاویں تابعین دا سردار تے امام ہوئے، پچھے دعاواں ماں دیاں۔ تھوڑا جا اچھا بولے آجے، میں پہلے عرض کیتا میری تقریر تے سبحان اللہ جو انہیں کہنی ہے جڑا گھر امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بولا ہے، یا اللہ جڑا ایش تو اچھا بولے اپنی ماں نو جی کہہ کے بولاوے کرے، ہاتھ چاہ کے جڑا ایش تو اچھا بولے یا اللہ 5 وقت دا با جماعت نمازی ہو جاوے، یا اللہ جڑا ایش تو اچھا بولے انہیں دیر نیند نہ بے جب تک محمد عربی تے درود و سلام نہ پڑھ لیا کرے۔ بھائی ولیاں وچ سب تو اچھا مقام تے غوث پاک دے نا، غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ کو بھی جدو پوچھا گیا یہ مقام تے مرتبہ کتھوں لیا، بابا جی نے یہ نہیں فرمایا کہ میں 40 سال عشاء دے وضو نہ فجر دی نماز پڑھیے یا 15 سال لگاتار میں ایک لت تے کھلو کے ہر رات پورا قرآن پڑھیا، نا نا جدو پوچھا گیا مقام کتھوں لے آئی تے غوث پاک نے فرمایا میری ماں نے آکھا سی عبدالقادر پترہ جھوٹ نہ بولی، میں نہیں بولیا، اللہ نے میں نے غوث پاک بنا دیتا ہے۔ پتہ چلیا پاہمیں ولیاں دا امام ہوئے، پاہمیں تابعین دا امام ہوئے، دعاواں پیچھے ماں دیاں۔ کسی بھی عظمت والے پاہمیں شاہ جی قبلہ ہومن تے پاہمیں کاری کرم رسول صاحب ہومن، جاؤ دنیا دے کسی شعبے دے کسی اچھے مقام تے مرتبے تے بیٹھے بندے نو اور لے کر کے پوچھو اے مرتبہ کتھوں لے آئی، وہ کہے گا ماں دی دعا نہ، آکھے گا میرے ماں تے باپ دیاں دعاواں۔ اے کتنا بڑا نام ہے بابا فرید گنج شکر دا، زمانے چ اتنے ولی نے نعرے فرید دے لگ دے نے، جس محفل تے جاؤ ویکھو نا نعرے فرید دے لگ دے نے، ولی تے بڑے نے، کی وجہ جا کے اج بھی پاک پتن بابے فرید دی قبر تے مراقبہ کر کے پوچھو بابا یہ مقام کتھوں لے نہیں، تے بابے دی قبر چو اج بھی آواز آوے گی پلا ہوئے میری ماں دا، پلا ہوئے میری ماں دا، او ماں جنہیں بچپن چاہ کے سی فریدہ نماز پڑھی کر، فرد الافراد، فرد الفرید، فرد واحد۔ حضرت بابا جی فرید الدین گنج شکر رحمت اللہ علیہ دی ماں نے آکھیا فریدہ نماز پڑھی کر، عرض کی تھی اماں جی نماز پڑھی کی ملدا ہے، آکھیا شکر پساندے تے، آکھیا پتر نماز پڑھی رب شکر دیندا ہے۔ اذان دی آواز آئی تے آکھیا امی نماز پڑھیے، امی نے فرمایا تو وضو کرتے میں مصلی بچھاواں، اے وضو کر رہے تے ماں نے پوری شکر دی بنا کے مصلی دے نیچے رکھی،
نماز پڑھ کے تے سلام پھیرے آکھے اما جی شکر تے نہیں ملی. امی نے فرما پتر جدو نماز پڑھیے تے شکر مسلح دے نیچے ہوں دیئے. مسلح اٹھایا پوری نکلی شکر کھا دی لطف آیا. اگلی اذان دی آواز آئی تے آکھے امی نماز پڑھیے. امی نے فرما تو وضو کر میں مسلح بھی چھاما. ماں نے پھر پوری بنا کے مسلح دے نیچے رکھی. اس ماں دی حکمت عملی تی فراست تو صدقے جاما اور جنہیں شکر دیاں پوڑیاں کھلا کھلا کے پتر نمازی بنا لیا. جدو نمازی بن گئے تھے ماں بڑی راضی کہ میرا فرید نمازی ہو گیا. ایک دن بارو کھیل کے آئے تے آپ ہی مسلح بچھا کے نماز پڑھن لگے تے اما کیا وے فرید پتر وے وضو تے کر لے. عرض کی تھی اما جی وضو اج بارو کر کے آیا. ادھر فرید نے مسلح تے نماز نیت کر لی, ادھر کمرے چ ماں نے بھی مسلح بچھا لیا. اما سجدے تے رو کے کہنے لگی یا اللہ جو ماں دی عزت رہ جائے آج شکر نہ ملی میرے فرید دا دل ٹوٹ جائے گا. عرض کی تھی یا اللہ آج ماں دے راز رکھنے نہیں جے شکر نہ ملی کدھر فرید بے نمازی نہ ہو جائے. رو کے عرض کی تھی یا اللہ آج ماں دی لاج رکھنی. ادھر فرید نے سلام پھیر کے مسلح چکیا دیکھا مسلح دے نیچے شکر دا دریا پہ چل جائے. عرض کی تھی اماں آکھی ہے اماں سمجھی خورے شکر نہیں ملی. اماں دوڑ کے آگے بیکھیا شکر دا دریا پہ چل جائے. عرض کی تھی اماں جی آکھی ہے متھا چم کے ماں نے فرمایا فریدہ اگے میں رکھ دی رہی آیا جیوں نہ رکھی. پاویں فرید ہی ہوئے پیچھے دعا ماں دیا پیچھے دعا ماں دیا. منو تے یاد آگئی ماں بخارا شریف دی نوجوان بچی دی شادی ہوئی تھی. انہیں بھی ہر عورت دی طرح طلب کی تھی تے انہیں عرض کی تھی یا اللہ میں نے ایک پتر دے. سکھ پتران دی ڈاڈی ہوندی آکھن لوگ سے آنے اے میں با نبیاں بھی مگیا کر کر عذر بہانے. انہیں عرض کی تھی یا اللہ جے میں نے پتر دے میں گا نا ایسی کملی والے دی دیوانی. انہیں عرض کی تھی یا اللہ پتر دے میں گا تے نام محمد رکھاں گی تے تیرے محمد دے دین دا عالم بناواں گی. اللہ نے بڑا سونا جلال دیتا. ماں نے نام محمد رکھیا. بڑے چاوانل او ماں بخارا شریف دی ماں بڑے پتر نو چاوانل پا رہی. پر اس دن تے ماں دا کلیجہ کم گیا. جس دن پتر ٹورن پھرن دے قابل ہویا تے پتر ٹھوکران کھا کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا یہ ڈگ دا کیوں میں اتنا. ماں نے غور کیتا تے کلیجہ ہی پھٹ گیا کیونکہ پتر پیدائشی نبی نہ پیدا ہوئے. اکھاں تے ہیں پر نور کوئی. مسلح بھی جا کے رو کے سجدے چ کہن لگی میں دانی سی منگیا میں تے منگیا سی پتر دے میں گا نبی دے دین دا عالم بناواں گی. یا اللہ دیاں اکھاں چ نوری کوئی نہیں. ساری زندگی ٹھکرا کھا کے ڈگدا رہے گا. لوگاں دے ساریاں دا محتاج رہے گا. سجدے چ رو کے کہن لگی یا اللہ تینوں تیرے محمد دے نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور دے دے. روندیاں روندیاں ماں دی سجدے چ اکھ لگ گئی. ایک سونا جہا بابا خواب چ آیا فرمایا بیٹی سر چک لے اللہ تیرے پتر دیاں اکھاں دا نور دے دیتا ہی. پوچھیا بابا جی کون ہو؟ فرمایا اللہ دا نبی ابراہیم خلیل اللہ. اماں نے اٹھ کے بے کہ پتر دیاں اکھاں دا نور واپس آ گیا. اے اوہی پتر ہے جنہوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنہوں دنیا امام بخاری کہندی. محدثین دا امام ہوئے ایک گال سنائی دیواں پاویں امامہ دا امام ہوئے. امام الائمہ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ. آپ دے محلے دے اندر ایک مسجد سی توجہ ہے. میرے کو وقت دی قلت ہے میں دوسرے پروگرام تے پہنچنا ورنہ گل ہور دی ہور ہو جانی سی. شاہ جی قبلہ دے تشریف فرمانے چند دن قبل بھی آپ دی ضلع جھنگ دے اندر میں زیارت میسر آئی. آپ دی دعا لین دا موقع میسر آیا. آج پھر الحمدللہ آپ دی علاقے چ میں زیارت تک موقع نصیب ہویا. اللہ آپ دا سایہ ساڑھے سرات ہمیشہ سلامت فرمائے. میری ملت دے نوجوانوں
امام ابو حنیفہ رحمت اللہ علیہ او امام ہے جڑا مسئلہ کسے کولوں حل نہیں نہ ہوندا او امام ابو حنیفہ کولوں ہوندا ہے. بندہ آ گیا تے کہنے لگا امام ابو حنیفہ میں کدھر کو قیمتی چیز رکھ کے بھول گیا تے کوئی وظیفہ دسو یاد آ جائے. آپ نے فرمایا جا 1000 رکعت نماز نفل پڑھ کے آتے یاد آ جائے گی. وہ گیا تھوڑی دیر بعد مٹھائی دا ڈبہ لے کے آ گیا, کہنے لگا یاد آ گئی ہے. فرمایا نفل کنے پڑھے نہیں؟ کہنے لگا جے دوجہ ہی پہ پڑھدا سا. لوگوں نے پوچھا امام ابو حنیفہ نو تساں یہ وظیفہ کیوں دیتا کہ 1000 رکعت پڑھ پھر یاد آئے گا؟ انہوں دوسرے نفل تے یاد آ گئے. آپ نے فرمایا مینوں پتہ سی شیطان انہوں کدوں سارے پڑھن دینے. یعنی جیڑا مسئلہ کدے کول حل نہیں ہوندا وہ امام ابو حنیفہ کول حل ہوندا ہے. وہ بندہ آیا نا گھر تے اودیاں 2 بیویاں سن, ایک اوپر والی چھت تے رہندی ایک نیچے والی. گرمیاں دی دوپہروں دا دل کرے اوپر والی چھت تے جاواں تے ہوا وچ جا کے ٹھنڈی ہوا چ بیٹھا. سیڑھیاں چڑھ رہا تے بیوی نے ویکھ لیا, بیوی نے پاؤں پکڑ لیا, آکھیا تو میرے کول آ. اوپر والی ویکھیا انہیں بھی ضد کر لیا, انہیں والاں تو پکڑ لیا, انہیں آکھیا میرے کول آ. او بال کھچے اے پاؤں کھچے, او گرمی چ غصے چ سی, انہیں آکھیا جے اوپر تیرے کول آواں تے تینوں طلاق, نیچے تیرے کول آواں تے تینوں بھی طلاق. جدو غصہ ٹھنڈا ہویا تے سیڑھی تے بیٹھ رہا, نہ اوپر جاوے نہ نیچے جاوے. کسی نے آکھے مسئلہ تے امام ابو حنیفہ ہی حل کر سکتے ہیں, ہور کسی دی سمجھ چ نہیں ہونا. انہیں امام ابو حنیفہ کو بندہ بھیجا, حضور ایک گل کر بیٹھا. آپ نے فرمایا انج کر اوپر والی بیوی نیچے لے آیا یا نیچے والی نو اوپر لے جا. نہ انہوں طلاق تے نہ انہوں طلاق. یعنی جیڑا مسئلہ کسے تو حل نہیں ہوندا امام ابو حنیفہ کو حل ہوندا ہے. تے گھر وچ ماں سی نا عام سادی جی ماں, تے محلے دی جڑی مسجد دے قاری صاحب سن نا انہاں دا نام سی ابو ذر. آواز چنگی سی, خطاب چنگا کر لیندے سی, تقریر چنگی کر لیندی تھی. عورتاں نہیں ویکھدیاں کہ علم کتنا, او ویکھدیاں آواز کیسی ہے, تقریر چنگی کر دے, او سمجھدیاں اے بڑا عالم ہے. اپنا پتر امامہ دا بھی امام ہے. او جدی کلاس وچ داخلہ لین واسطے ہارون رشید ورگے بادشاہاں دیاں سفارشاں کرانیاں پیندیاں نے. اپنا پتر امام الائمہ, پر ماں نو لگدا کہ او جڑے مسجد دے قاری صاحب نے نا وہ تقریر چنگی کردے نے, انہاں مسئلے زیادہ ہوندے نے, میرے پتر نہ وڈے عالم نے. ماں نو مسئلے دی لوڑ پینی تے اپنے پتر ابو حنیفہ نو بلا کے کہنا او ذرا ابو ذر کول جا تے آ مسئلہ تے پوچھ کے آ. تے آپ نے نہیں کہنا اماں جی میں آپ دس دینا, نہیں. ماں نے آکھنا مسئلہ پوچھن جا تے مسیح تے ٹر جانا. او قاری صاحب ہاتھ بن کے اٹھ کے کھلو جانا, امامہ دا بھی امام آ گیا. انہاں عرض کرنی حضور کدھر آئے ہو؟ آپ نے فرمانا اماں جی نے مسئلہ پوچھن بھیجا ہے. وہ قاری صاحب نے کہنا سونے سارے جگ مسئلہ تیرے کو پوچھدا, تسی میرے کو فرمانا ماں دا حکم ہے نا. اکھنا چلو پوچھو. آپ نے مسئلہ پوچھنا تے قاری صاحب نے کہنا اے مسئلہ تے مینوں آوندا ہی نہیں. تے آپ نے فرمانا تینوں میں دسنا, تو مینوں دس, میں ماں نوں دساں گا. ہائے ہائے ہائے, ویکھ ماں دی قدر وڈے لوگاں نوں پتہ چلے آ کہ پیچھے ماں دیاں دعاواں پاویں امام الائمہ ہی ہوے. امام ترمذی آپ فرماتے ہیں میرے محلے دے 4 لڑکے درس نظامی کرنے واسطے ٹورے تے میں بھی ٹوریا تے ماں نے آکھیا تو نہیں جانا, تو میری خدمت کر. فرماتے ہیں اس دور وچ ٹک ٹاک نہیں سی نہ ہوندی اجے, تے عزت ٹک ٹاکراں دی نہیں سی ہوندی, ادو عالماں دی عزت ہوندی سی. ادو عزت دا مرتبہ تے معیار ٹک ٹاک تے مشہور ہونا نہیں سی. ادو عالم جڑا وڈا ہوندا سی لوگ او دا احترام تے عزت زیادہ کردے سن. تے بچیاں نو اے نہیں سی لگدا کہ میں بھی ٹک ٹاکر ہو جاواں, نہیں بچیاں نو لگدا سی میں بھی عالم بنا. امام ترمذی نے خیال کیتا کہ میرے یار جدو عالم بن کے آنے نے تے لوگاں انہاں نو ہار پھلاں دے پہنا کے انہاں دا استقبال کرنا ہے, تے میں پنڈ چ رہ کے جاہل ہی رہ جاواں گا. ہن ماں اجازت نہیں دیندی, تو نہیں جانا. آپ ایک دن پہلی دے بننے تے بیٹھ کے رو رہے تھے کہ وڈیرے جے بابا جی آئے, فرمان لگے کیوں رونا ہے؟ آخے ماں نے اجازت نہیں دیتی, میں تے عالم بننا سی. بابا جی نے فرمایا کتاباں میں تھیلے چ لے کے آیا, تو روز اس بننے تے آ جایا کر, میں تینوں ایتھے پڑھانا واں گا. 8 سال بابا جی پڑھانا ہوندے رہے, بننے تے بیٹھ کے پڑھ دے رہے. ادھروں یار بھی عالم بن کے آئے, ادھر اے بھی عالم بن گئے. اور یار بھی آئے تے اے بھی جدو کٹھے ہوئے تے آخری کلاس دا آخری سبق دے بابا جی آخری سبق پڑھا کے جدو ٹورن لگے نا, امام ترمذی فرماتے نے میں ہاتھ پڑھ کے عرض کی تھی بابا جی تسی ہے کون ہو؟ آپ نے فرمایا میں خضر علیہ السلام ہوں. آکھیا تے منوں کیوں پڑھانا دے رہے ہو؟ فرمایا انہاں لوگاں کو پڑھیا تینوں میں پڑھان آیا صرف اس واسطے کہ تم ماں دا ادب کیتا سی. پاویں جیڑا بھی محدثین دا امام ہوئے پیچھے دعاواں
سارے بولو پیچھے دعاواں ماں دیا سلطان العارفین کدی بات سناواں حضرت سلطان باہو رحمت اللہ علیہ آپ دی ماں دا نام ہے راستی بی بی فرما دے نے راستی از راستی آ راستی تھکے تے نہیں شاہ جی نے سمجھنا خورے شروع تو انج دے بیٹھے سن انی اونچی سبحان اللہ فرماؤ ہاتھ چوکے کہ مدینے آواز جالو اب ایکھو بلا ہاتھ کھنا نہیں کھڑا کیتا ہو اونچا کر کے بولو سبحان اللہ میں نہیں پتا لنگر ہے کہ نہیں ہے جی تے پھر کیوں نہیں بول دے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آئے کرو بندہ سبحان اللہ کہیں جو ہو جاتا ہے تے جدی اماں نے 10 کے بھیجا تو تے پلے آئی کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ حضرت سخی سلطان باہو فرما دے نے راستی از راستی آ راستی فرما دے نے پلاوے میری ماں راستی دا جن میں نو راہ راست تے لایا ہے جوان ہوئے تھے کہ دن ماں نے فرمایا وے سلطان باہو پتر جا کو مرشدی تلاش کر تے آپ نے بھی عام نوجوانہ دی ترارد کی تھی اماں جی تُسی میری ماں ہو تے میری ماں ہی میرا مرشد ہے کئی بیلیاں نے پوچھو نا تیرا مرشد کون ہے تے او پتہ کہندے نے میرے ابو ہی میرے مرشد نے میری ماں میری مرشد ہے ماں پیاں دے ہوندیاں مرشد دی لوڑ کیڑی ہے او جھلیا جے ماں پیاں دے ہوندیاں مرشد دی لوڑ نہیں تے ابو بکر دے ماں پہ نہیں سن ہے عمر دے ماں پہ نہیں سن ہے عثمان تے علی دے ماں پہ نہیں سن پھر انہاں محمد دے ہاتھاں تے ہاتھ رکھ کے بیعت کیوں کیتی سی ماں پھر سلطان باہو دی ہوئے جدو آپ نے آکھیا نا امی جی تسی میرے مرشد ہوتے ماں عالمہ بھی سی تے زاہدہ بھی سی تے ولیہ بھی سی اماں نے فرمایا نا بے پترہ میں ماں مرشد نہیں اللہ نے عورت نو بڑے مقام دیتے نے پر 3 مرتبے اللہ نے عورت نو نہیں دیتے ایک اللہ نے عورت نو نبوت نہیں دیتی جتنے نبی آئے سارے مرد سن دوسرا اللہ نے عورت نو خلافت نہیں دیتی خلیفہ جدو ہوئے گا مرد ہوئے گا عورت خلیفہ نہیں ہو سکتی تے تیسرا اللہ نے عورت نو امامت نہیں دیتی امام بھی جدو ہوئے گا مرد ہوئے گا عورت امام نہیں ہو سکتی ماں کہنے لگی میں نے خلافت نہیں ملی بیٹا میں بیعت نہیں کر سکتی میں مرشد نہیں میں ماما جا مرشدی تلاش کر پنڈی بوڑی والے انج کر کے ماں نے مشرق والے اشارہ کیتا مشرق وال ایسا ماں دا با ادب سلطان بہو مشرق والی ٹور پہ ڈھونڈ دے پتہ لگیا قریب ایک اللہ دے ولی نے حضرت شاہ حبیب قادری رحمت اللہ علیہ ایک سیکنڈ چ ولی بنا دیندے نے آپ گئے تے جا کے کہنے لگے شاہ جی مینوں بھی ولی بناؤ مینوں بھی مرید کرو آپ پانی دی دیگ گرم رکھ دے سن جیڑا مرید ہوندا انہوں فرما دے نے پانی چ ہاتھ ڈبو او گرم پانی چ ہاتھ ڈبوندا تے انہوں واصل باللہ کر دیندے نے انہوں اللہ نال ملا دیندے نے بابا جی فرمان لگے پتر تو آئے او پانی دی دیگ گرم جا ہاتھ ڈبو تے تو بھی ولی بن کہنے لگے بابا جی اے دیگ نال میرا کام نہیں بننا کیونکہ موتی چوک جنہ دے ہومن او نہیں چک دے دانے آکھیا بابا جی یہ دیکھنا میرا کم تے نہیں چلنا بابا جی نے بیکھیا دے متھے چ نور ولایت ہے آکھیا جی اچھا تو قصبی ولایت لینی ہے جب محنت کر کے لینی ہے تے جا آج تو بعد مسجد دی ٹینکی چ پانی بھریا کر تے لوگوں وضو کرایا کر آپ گئے دریا تو لوٹا پانی دا بھر کے لیا ٹینکی چوں ڈھیلیا تے ٹینکی اکو لوٹے نال بھر گئی او پرانے مرید عرض کیتی بابا جی یہ عجیب ہی نوجوان ہے اکو لوٹے نال ٹینکی بھر دیتی ہے بابا جی نے دیکھا سامنے بٹھایا تے خیال کیتا نا میں چیک نہ کریں چیز کی ہے اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ قادری نظرہ دیو چلے ہو گئے حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ نے بھی روحانی پرواد کی تھی حضرت شاہ حبیب دا پیچھا بے کر دینا ہے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ ایک کھیت دے اندر حال پہ چلا دینا ہے سلطان باہو نے حال دے ہوتے جا کے ہاتھ رکھے آؤ کہنے لگے شاہ جی ساڑھے ہوں دیا حال تُسی تے نہ چلو شاہ جی فرمان لگے ایتھے بھی آگے آئے ہاتھ پکڑ کے واپس اپنے ڈیرے تے لے کے آئے اجے بیٹھا لگے شاہ حبیب قادری پھر غائب ہو گئے سلطان باہو نے بھی روحانی پیچھا کیتا دیکھیں حضرت شاہ حبیب رحمت اللہ بھیس بدل کے ایک پنڈ دی چھوٹی جی مسجد کاری بن کے بچہ نو قرآن پہ پڑھا دینے سلطان باہو بھی بچہ بن کے سامنے بہ گئے کہنے لگے شاہ جی اے میں نو بھی قرآن پڑھایا جائے شاہ
جی فرمان لگے ایتھے بھی آ گیا ہے، ہاتھ پڑھ کے ڈیرے تے آ گئے، اجے بیٹھا لگے تے صحابی پھر غائب ہو گئے۔ حضرت سلطان باہو نے روحانی پیچھا کیتا، دیکھے صحابی قادری رحمت اللہ علیہ ایک منتر دے باہر بیٹھ گئے، ہندوان دے ماتھے تے تلک پہ لگا دینے۔ حضرت سلطان باہو سامنے بیٹھ گئے، کہنے لگے شاہ جی ایک تلک مینوں بھی لایا دے۔ صحابی قادری فرمان لگے ایتھے بھی آ گیا ہے، پکڑ کے ڈیرے تے لے آئے، سامنے بٹھا کے پروان لگے منڈیا میں تے زندگی دیاں راتاں مسلے تے گزار کے مقام لینے، تو کتھوں لے کے آئے ہیں؟ ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ بکھا دے ہو ایتے ماں نے دودھ پلا دیا بھی کھائیاں۔ چلے پیچھے دعاواں او بولو سارے بھائی پیچھے دعاواں ماں دی گاتے جے اگلے آتے پچھلے نو مرتبے ماں دی دعا نلی ملے تے میں نو تے تو آنو مرتبے کی میں ماں بغیر مل سکتے دے مگر مقدی مکا دے ماں میری ملت نوجوانوں تو ہاڑی تے میری جنت ماں دے قدمہ تھلے بے الجنت تحت اقدام الامہات جنت ماما دے لاہور ڈی ایچ اے ویچ یا بیریا ٹاؤن چ جدا 10 مرلے دا پلاٹ ہوئے او بندہ ایڈا امیر ہوندا انہوں رات نیند نہیں آؤندی کہ میں ایڈا امیر ہوں مینوں سچی دسو جدا 10 مرلے دا پلاٹ ہوئے او بڑا امیر ہوندا او مائی کنی امیر ہو جدے قدمہ تھلے ساری جنت ہے ساری جنت جڑی ماں دے قدمہ تھلے ہوئے تے کدے غور کر کے ویکھا جے جنت ماں دے قدمہ تھلے تے او مائی جی دے قدمہ تھلے جنت ہے اور روٹیاں ساری زندگی تیرے تے میرے ابو دیاں پکان دی ہے کپڑے ساڑے ابو دے دھوے کپڑے ابو دے پریس کرے او ساڑی ماں ساڑے باپ دی جتی پالش کر کے نا تے ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں منو سچی دس جی دے قدمہ تھلے جنت ہے جدیاں او خدمتاں کر دیو بابے دی کنی کو شان ہوئے گی تیری تے میری جنت ساڑیاں ماما دے قدمہ تھلے پر ساڑی ماں دی جنت ساڑے ابو کولے جتھے اپنی جنت دا احترام کر دیو اپنی جنت دا بھی ادب کرے آجے سویرے اٹھ کے ماں دے قدم چوم دیو تے ہاتھ ابو دے بھی چومیا کرو گڈی دے پیچھے لکھ دیو یہ سب میری ماں کی دعا ہے ماں کی دعا دے نال نال لکھیا کرو یہ سب میرے ماں باپ کی دعا ہے نوجوان دس رہے جی یکم مئی نو انشاءاللہ بروز بدھ جامع مسجد گلزار مدینہ جرپال نزد حاجی سرور میرے جہار اتھے بھی میں حاضر ہونا ہے شاہ جی قبلہ حضور بھی تشریف لے کے آمن گے نا دی زیر صدارت انشاءاللہ سی سارے حاضر ہوں گے دیگر سناخان رسول بھی تسی اتھے بھی تشریف لے کے آیا جے تو میری ملت نوجوانوں میں آخری سبق دی گل یہ عرض کرن لگا کہ قدم ماں دے چموں تے ہاتھ ابو دے بھی چمیا کرو گڈی دے اتنے لکھ دیو سب میری ماں کی دعا ہے تے ماں دی دعا جنت دی ہوا نال ابو دا نام بھی لکھیا کرو گرامی قدر حضرات حضرت سخی سلطان العارفین حضرت با یزید بستامی رحمت اللہ علیہ آخری گل کر کے میں اجازت چاہاں آپ کو پوچھا گئے مقام کتھوں لے فرمایا بچپن چ ماں نے قاری صاحب کو بھیجا تے قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی کر گھر آئے تے ماں نے پوچھا کیوں پریشان عرض کی تھی اماں جی قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی او پڑھ کے پریشان ماں نے پوچھا کیڑی آیت جنہیں تنوں نکھے جنہوں پریشان کیتا عرض کی تھی اماں جی اللہ قرآن جو فرماندہ انشکر لی والی والدیک میرا بھی شکر ادا کرتے ماں باپ دا بھی امی فرما لگی ہیں دیچ پریشانی والی گل کیڑی ہے عرض کی تھی اماں جی میں چھوٹا جا بچہ میرے کو دو کم نہیں ہونے یا اپنا کرا لو تو یا رب دا کرا لو پتہ چلے ہو صرف قرآن پڑھ دے نہیں سن نال نال عمل بھی کر دے سن امی بڑی سیانی سی امی نے فرمایا جا پترا میں تنوں اپنا حق معاف کیتا تو جا رب راضی کر فرما دینے میں گھروں نکلیا 30 سال میں جنگلاں چی عبادت کی تھی 30 سال بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی فرما دینے آخر ایک دن خیال آیا سردیاں دی شام دا ویلا خیال آیا میں بیکھا میں ولایت کیڑے مرتبے تے پہنچیا اندر جھاتی ماری تے اندر خالی جڑے رب نو لبن ٹوریاں 30 سالے چو لبی آئی
اپنے آپ نو فرمان لگے با یزید 30 سال چ رب نہیں ملیا کدھر ماں نہ جاندی رہے چل ہن ماں راضی کریے گھر آئے تے آ کے دروازہ کھڑکاون لگے تے اندروں ماں دے رون دی آواز پئی آوے خواجہ با یزید نے دروازہ نہیں کھڑکایا کان لا کے سنیا اما سجدے چ پئی آکھدی یا اللہ میرے پردیسی دیاں خیراں کرنیاں نے اما کہہ رہی یا اللہ میرے با یزید خیال رکھنا ہی او دی ماں کول کوئی نہیں میرے پردیسی پتر نو کدھر ٹھوکر نہ لگ جائے میرے با یزید نو تدیواں نہ لگے عرض کر دیا نہیں یا اللہ میں کول کوئی نہیں تو یوں میرے پتر دا خیال رکھنا ہی آپ نے رو کے دروازہ کھڑکایا میں 30 سال ملن نہیں آیا میں اج بھی سجدے چ دعاواں پہ کر دی ہے آپ نے دروازہ کھڑکایا اماں کہن لگی کون ہے رو کے کہن لگی اماں جدے لی سجدے چ دعاواں کرنی ہے تیرا پردیسی آیا اماں نے دروازہ کھولیا ادھی رات تک ماں تے پتر گلاں کر دے رہے ادھی رات ویلے ماں دی اکھ لگ گئی خواجہ با یزید ماں دے قریب لیٹن لگے اماں دی ستیاں آواز آئی دے با یزید پانی پلا فرما دے نے میں گھڑے چ ویکھیا پانی کوئی نہیں دور کنویں تو پانی لے کے آیا آکے ماں دے سرانے کھڑا رہے آؤ اماں فجر ویلے اٹھ کے بیکھے آؤ اماں کہن لگی وے با یزید ستا نہیں عرض کی تھی اماں ستا نہیں کدھرے ماں دبے ادب نہ ہو جاؤ اماں نے پانی نہیں پیتا ہاتھ اٹھا کے عرض کی تھی یا اللہ 30 سال تینوں راضی کردہ رہے ہیں اج ماں راضی کر دیتی ہے میں ماں دعا کرنی ہوں میرے با یزید نو پلیاں دا امام بنا دے فرما دے نے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے اللہ مینوں پلیاں دا امام بنا دیتا قدم پھڑ کے کہن لگے اماں معافی دے جیڑی ولایت جنگلاں چ ڈھونڈدا رہیا مینوں کی پتہ سی ماں دے قدماں تھلے پئی ہوئی دو گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دیں دی مرتبے جنوں بھی ملے نے پڑھ کے بیکھ لو وہ ماں دی دعا نالی ملے نے تو میری ملت دے جوانوں سویر اٹھ کے ماں دے قدم تے ابو دے ہاتھ چم کے جاؤ جا زمانے چوس دن تیری کنڈ کوئی نہ لگا سکے گا اللہ تعالیٰ دی بارکت دعائے ملک محمد آصف صاحب دے بزرگان دے اللہ درجات دی بلندی فرمائے انہوں دی قبول تے اللہ اپنی بے بہا رحمتوں دا نزول فرمائے اون جان والے نو اللہ سانے دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنائے آمین و آخر دعوایا ان الحمدللہ رب العالمین